نیم ٹیگ تے اپنے لگا نہیں۔ اندر بیٹھ۔ لو بھائی، اوہی پنگا جیہڑا جان لگے ہویا سیگا، ایم ٹیگ دا جیہڑا رولا سی۔ ہیں، ڈاکٹر صاحب فیر روک لیا بھائی، اوہناں نے موٹر وی چڑھن نہیں دتا۔ السلام علیکم، کی حال چال؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ یار، ایتھے سیالکوٹ تہانوں پتہ مارننگ ہو گئی آ، باقی ناشتہ نوشتہ اسیں کر لیا، ہن دوپہر دا میں کہیا کھانا کھا لئیے۔ بھائی کہندے تہانوں نان پکوڑے کھوانے سپیشل۔ سپیشل نان پکوڑے۔ بھائی، نان پکوڑے کھانے، پنڈ دے نان پکوڑے چیک کر لینے آں بھائی۔ باقی یار ویڈیو دے نال رہیو۔ باقی اسیں ہن نکلنا فیصل آباد موٹر وے، تہاڈی جداں وی جانے، شاید لاہور دا وی چکر لگے۔ لو بھائی، آہ بھائی نوں تسیں جاندے ای ہونے آ، رات والا ای اے، باربی کیو والا ای ہے۔ ایہہ بھائی نان پکوڑے وی ایہناں کول ہوندے آ، باقی ایہہ وی کھانے وی چیک کردے ایہناں دے۔ دیو بھائی، نان پکوڑے صحیح اے یار۔ کنے کو بڑے نے؟ ویکھ لا، کنے جنے آپاں؟ پنج چھ جنے۔ آہو، بس صحیح اے۔ کنے نے اینے بڑے؟ چھ ست دے دے فیر۔ ست نان بڑے نے۔ آہ، بہت۔ ست نان دے دے، پکوڑے دے دے۔ جیہڑے ودھن گے واپس دے دیو۔ ٹھیک اے، ودھن دینے ای نہیں اسیں۔ فریش ای اے نان؟ جی جی، گرم۔ ٹھیک اے۔ پی صاحب ہسدے۔ آ گیا پی۔ ساج، پکوڑے کنے، ٹکیاں کنیاں؟ پکوڑے جنے مرضی کر دے یار، جیہڑے کھا کے تینوں صحیح۔ ہیں؟ ہاں۔ کنے تھوڑے، ٹکیاں وی لینی نہیں؟ نہیں نہیں، ٹکی نہیں۔ پکوڑے پا۔ گرم اے پکوڑے؟ دیکھو یار، رات تک مزہ آنا چاہیدا، رات دے نظام سیگا۔ رات دے مال بہت تھوڑا سی۔ ہے تھوڑا سی، پر نا مزیدار سیگا۔ چنگا ای لگنا سی، ایتھے 4 کلو مال ہوندا فیر۔ آہو، 4 کلو ہوندا فیر۔ اوہ اندازہ نہیں ہے سی۔ چلو اگلے پھیرے آؤ گے، فیر ودھا لاں گے۔ اگلا پھیرا پتہ نہیں کدوں لگدا۔ چلو جداں وی۔ فیصل دے ویاہ تے پھیرا لگنا۔ اک ہور۔ ہور۔ کیچپ تے نہیں لانی؟ کیچپ، ہاں، تھوڑی جیہی۔ لو بھائی، سموسے وی میں کہیا نال نال ای چلن گے۔ بھائی، پنڈ دی جاندی بہار تے میں کہیا نان پکوڑے چیک کریے۔ بھائی، چلے تے ہے فیصل آباد۔ کیوں بھائی، اجازت اے سانوں؟ ہیں؟ باقی گلاں دی گلاں، لوک بڑے پیار محبت والے آ۔ فیصل دے پتہ نہیں ہن کداں دے لگدے آں اسیں۔ ہیں فیصل؟ فیصل نوں ویسے ای بوتل لگ جانی آ ہن۔ کیہڑی ڈیو لینی؟ ڈیو۔ ڈیو دی بھائی ٹھنڈی بوتل دیو ذرا۔ ویسے یار پنڈاں چ ایہہ صحیح آ، ہر طرح دا سامان مل جاندا ایتھے۔ چھوٹی شیشی؟ نہیں نہیں، وڈی ڈیڑھ۔ ہر چیز۔ چلو بھاجی، دھپے دھپے آ گئے آں اسیں۔ آہ ویکھو تسیں، جاندی بہار دی سیالکوٹ دی دھپ۔ کبوتر ویکھ لو، کبوتر اوہناں نے وہائے تے ہے اگے۔ بھائی جی کہندے کبوتر ویکھ لو۔ لو بھاجی، آہ سموسے آ، پکوڑے تے نال آہ بوتل آ۔ ایہہ اسیں کھاندے آں تے فیر انشاءاللہ نکلدے آں فیصل آباد۔ کی خیال اے؟ ٹھیک اے جی؟ کیوں ملک صاحب، اجازت اے سانوں؟ بھائی کہندے اجازت آ۔ نہیں، اجازت نہیں ہے تے اوہ ساڈے لو۔ اوہ ویکھ لو جی، دھکے مارن دے، کہندے اجازت آ، کہندا۔ اوہدے بعد چ بوتل لوانی آ اپنے آپ۔ چلو جی، ملدے آں، کھاندے آں تے۔ مزیدار۔ مزیدار۔ لو بھائی، ناشتہ نوشتہ کر لیا، پکوڑے پکوڑے کھا لئے، اسیں نکلدے آں بھائی۔ دھکا مارے یار، دھکا ماریں یار، ماریں دھکا۔ اے بھائی، آہ ویکھ دھکا مارتا یار، لئی گھروں سانوں باہر کڈھ دتا، کہندے نکل جاؤ ہن۔ اسیں بھائی چلے آں ہن، باقی ڈاکٹر صاحب وی نال ای آ۔ ہیں ڈاکٹر صاحب، چلیے فیر؟ دھکا مار کے اگلے باہر کڈھن ڈئے آ، ویکھ لو۔ دھکا ماریا۔ بھائی ایداں ای آ، 4 دن ہو گئے تے ایتھے اسیں ٹکے ہوئے آں۔ لو بھائی، نکلدے آں انشاءاللہ، دیکھدے آں لاہور جاندے آں کہ فیصل آباد جاندے آں۔ لو بھاجی، اسیں جا رہے آں واپس فیصل آباد، اپنے شہر، اپنے دیس وچ۔ ہاں جی ملک صاحب، اجازت اے سانوں؟ انشاءاللہ جی، اگوں فیر صحیح۔ دھکے مارے نا توں؟ نہیں، نہیں۔ ہیں؟ بھائی ریکارڈ ہو گئے آ، دھکے مارے آ بھائی نے، ہیں۔ دھکے مارے تے ہم کر لینے آں میرے۔ تے بھائی ہن جانے آں، انشاءاللہ تہانوں نال ملاقات کرانے فیصل آباد دین بھائی دے نال، ٹھیک اے جی۔ توں گڈی کڈھی اے۔ لو بھائی، ایہہ ایتھے گڈی کھلاری سی حویلی وچ۔ تے ہاں جی، ذرا چلیں۔ چلو فیر سامان ویکھ لو جی، آ گیا۔ چلو جی، چلیے۔ کدھر جانا ہے اب؟ فیصل آباد۔ کدھر؟ فیصل آباد۔ فیصل آباد چلے جی اسیں۔ آہ بھائی ایتھے نمبو لگے آ حویلی وچ۔ اوہ نمبو کڈے کڈے وڈے کھڑے کر ٹاؤن کھچل۔ آہ اک لاہ لیا وا۔ میں کہیا یار جاندی بہار دے نا گھر نمبو مکے آ، نمبو لے آئیے۔ ہیں ملک صاحب، میں کہیا نمبو لے آئیے یار۔ آہو، آہ ویکھو۔ یار تہانوں پتہ صبح نا قہوہ قوہ پینا ہوندا نا، اوہدا نمبو ضروری اے۔ کتھے آ ماموں؟ کتھے؟ اوہ اتلی ٹہنی تے۔ اوہ لگے اتلی ٹہنی تے۔ اوہ سامنے امرود لگے آ۔ ایہہ دیکھو۔ تے اوہ اتے امرود وی لا لا صحیح۔ نہیں، نہیں۔ لو بھائی، سانوں فیر اجازت دیو، ہیں، اسیں جانے آں فیر۔ اوکے بھائی، فیر سہی ہن جو تسیں آؤ گے ملاں گے، ہیں۔ ٹھیک۔ دعا کریو، ہیں، اسیں فیر نہ آئیے۔ نہیں، کیوں نہیں آؤ گے انشاءاللہ۔ تے بوتل لوا لیو ٹائم نال۔ نہیں، نہیں لگدی۔ چلو بھائی، چلو بھائی، چلیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے، بسم اللہ الرحمن الرحیم۔ لو بھائی، بائے بائے۔ بائے بائے ہو گئی۔ لو بھائی، اسیں جا رہے آں فیصل آباد، اللہ خیر کرے۔ چلو بھائی، جاندی بہار دا نا تسیں ماڑی جیہیاں فصلاں پنڈ ویکھ ہی لو، ہیں۔ آندیاں تسیں ویکھیا، جاندی بہار دا ویکھ لو، فیر اپنے شہر دے وچ شغل میلہ تے چلدا ہی رہنا اے۔ ہاں جی ڈاکٹر صاحب۔ ہاں جی، بالکل۔ شغل میلہ تے اللہ خیر کرے چلدے رہے۔ چلو بھائی۔ ایہہ بھائی پنڈاں دیاں بہاراں ویکھو نا، ایہہ سکون ماحول۔ ایہہ فصلاں، ایہہ۔ لو بھائی، پہلے ٹینکی فل کرا لئیے، پٹرول پوا لئیے تے باقی انشاءاللہ فیر موٹر وے تھانی چڑھدے آں۔ ٹھیک اے جی۔ لو بھائی، پٹرول پوا لیا وا، نکلیے ہن، ٹینکی ہو گئی اپنی فل۔ لو بھائی، چلو۔ لو بھائی، موٹر وے آ گئی اے تے لاہور فیصل آباد دی موٹر وے آ۔ موٹر وے تے اسیں ہون لگے انٹر۔ ایم ٹیک۔ ہاں جی بھائی، ایم ٹیک تے اپنے لگا نہیں ہن فیر۔ لو بھائی، اوہی پنگا جیہڑا جان لگے آیا سیگا، ایم ٹیک دا جیہڑا رولا سی۔ ہیں، ڈاکٹر صاحب فیر روک لیا بھائی، اوہناں نے موٹر وے چڑھن نہیں دتا۔ اوہ کلیئر کیتا وا، ایم ٹیک لوایا وا۔ آہ دیکھو بھائی، ہن آہ موٹر وے، اندر بیٹھ جا۔ ایہہ بھائی ایہدی ایم ٹیک لان لگے آ۔ لو بھائی، اوکے، اجازت ہے جی۔ اوکے جی، اللہ حافظ۔ او بھائی، او بھائی، سٹیکر نے تنگ کیتا سی ایہنے۔ کہندے سی موٹر وے چڑھن نہیں دیندے۔ باقی ہن اللہ خیر کرے، ہن نکلدے آں۔ اوکے جی۔ 2000 years later. لو بھائی، فیصل آباد دا سفر طے ہو رہیا وا۔ ایتھے رکے آں سکھے کی دے وچ، رستے چ آندا۔ ہاں جی، سانوں بھائی بھکھ لگ گئی، بچیاں نوں وی بھکھ لگ گئی۔ بھائی، کی کھانا پینا جی؟ میں تے کہندا واں، اوہ سامنے چکن بروسٹ آ، اوہ کھوا۔ چکن بروسٹ بابا جی ایہناں دا مشہور ہیگا وا۔ چلو چکن بروسٹ ویکھ لینے آں۔ چلو یار، اسیں بٹ کڑاہی تے چلدے نیں تے اوہ سامنے اوہ ویکھو بٹ کڑاہی دیسی۔ چلو اوتھے ویکھ لینے آں۔ کر لینے آں نگاہ۔ چلو بھائی، اسیں نا پہنچ کے انشاءاللہ نا، ہن ٹائم بڑا تھوڑا وا تے باقی نا کھانا کھا کے تے گھر جا کے تہانوں دکھانے آں ماحول۔ ماحول کی دکھانا، آرام کریے یار، تھکاوٹ بہت زیادہ ہو گئی اے تے اس کر کے میں کہیا یار سوئیے جا کے فیر، یا کم ول ویکھدے کی صورتحال آ۔ چلیے بھاشو۔ چلو جی۔ او جی ویرو تے بھراؤ تے مکھن تے پنجابی ہیریو، امید آ کہ تسیں ٹھیک ہی ہووو گے یار۔ اسیں تھک ٹٹ کے، پھر پھر کے آ گئے آں۔ سیالکوٹ پھر آئے آں، اپنے شہر فیصل آباد آ گئے آں۔ تہانوں پتہ فیر یار، اپنا گھر اپنا ہی ہوندا، جو مرضی ہو جاوے۔ باقی انشاءاللہ یار، ویڈیو اینڈ تک دیکھیا کرو، چینل نوں سبسکرائب ضرور کرو، لائک کر دیو، تہاڈا کچھ نہیں جائے گا۔ بیل آئیکن دا بٹن دباؤ تے اگانہہ پہنچاؤ۔ ٹھیک اے جی، ملدے آں اگلے ولاگ چ۔ اللہ حافظ۔